او جیڑیاں گڈیاں آپے اڈیاں او کدے نہ چڑھن اچائیاں او ہو گڈیاں چنگیاں اڈیاں جو سائیاں آپ چڑھائیاں جو سائیاں آپ چڑھائیاں سولی باس بدن تے پائیے او پیر بنا کنڈ ننگی ایک نگاہ سے مرشد ویکھے سو جاں تو چنگی تو سو جاں تو چنگی رانجا رانجا کر دینی میں رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا آکھو کوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا آکھو کوئی او رانجا رانجا کر دی میں آپے رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی مینو ہیر نیا کھو کوئی میں نیوا نیوا میرا مرشد جا تے میں اچیاں دے سنگ لائی سج کے جاواں انہاں اچیاں تو میں جننی میں انال نبھائی جننی میں انال نبھائی در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے او در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا آ چل دوارا ملیے آ چل دوارا ملیے خش خش دلا قدر نہیں میرا میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا
محل چڑھایا سائیاں مینوں محل چڑھایا سائیاں نارو دیے کرما سڑیے ناروڑیے کرما سڑیے کر کچھ صبر سدھنے بے پرواہ نال یاری لائیے پیندے نے دکھ سہنے تے پیندے نے دکھ سہنے میں میرا مرشد اوچا میں میرا مرشد اوچا میں میرا داتا اوچا میں میرا بابا اوچا میں میرا بابو اوچا میں میرا صابر اوچا میں میرا خواجہ اوچا میں میرا مرشد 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 اوچا اچیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی او میرے سونیا سایاں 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 کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم کرم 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 کر کرم بے مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم بے مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا مینوں سیاں دین بدھائیاں تیرے قدم چمن میں آیا مینوں سیاں دین بدھائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم کرم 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 کر کرم کرم